بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہیں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے مسکراندے رہو، ساڈی دعاواں ہمیشہ تہاڈے نال نیں۔ ہاں جی، تے اج جو ہے نا پچھلا ٹائم ہو گیا ہے تے باجی ہوراں نوں میں آکھیا ہے کہ مینوں نا ایہہ سیویاں بڑیاں ہی پسند نیں تڑکے والیاں، اس وجہ توں باجی ہوراں نوں میں آکھیا کہ مینوں باجی سیویاں بنا کے دیو۔ تے ایہہ باجی ہوری سپیشل میرے واسطے سیویاں بنا رہے نیں۔ ہاں جی باجی۔ ہاں جی۔ سب توں پہلے جی ایہہ خالی برتن ہے تے وچ گھیو پانا ہے۔ اچھا، ایہدے وچ گھیو پانا ہے۔ ٹھیک ہو گیا۔ گھیو پاؤن بعد تے رکھساں۔ ٹھیک۔ بسم اللہ۔ ہاں جی، تے باجی ہوری جو ہے نا، انہاں نے دیگچی چ گھیو پا کے تے اُتے رکھ دتا ہے اگ دے اُتے۔ تے ہن جو ہے نا، سیویاں والے پیکٹ خالی کر رہے نیں فی الحال۔ جدوں گھیو گرم ہو جاسی، اوہدے وچ پا دیساں۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، تے خالہ ہوری بیٹھے نیں ماشاءاللہ، نال اقرا فاطمہ بیٹھی ہے۔ میرا وڈا بیٹا ہے جی اقرا فاطمہ۔ تے بیگم ہوری بیٹھے نیں، امی ہوری نیں ماشاءاللہ، مقبول ہوراں نوں انہاں چایا ہویا ہے۔ ہاں جی امی جی، سناؤ ہن کی حال ہے تہاڈی طبیعت دا؟ اگے نالوں کچھ بہتر ہے پتر طبیعت میری۔ ہاں جی، تے اج جو ہے نا امی دی طبیعت دوپہر نوں بہت زیادہ خراب ہو گئی ہے، درد ہون لگ گئی امی ہوراں نوں وکھی وچ، اوہ پتھریاں دی وجہ توں، تے اس وجہ توں فیر دوائی لے کے آئے آں ڈاکٹر کولوں۔ اس ٹائم مڑ میری اپنی طبیعت خراب ہو گئی، جیہڑی وجہ توں میں اس ٹائم ویڈیو نہیں بنا سکیا۔ تے ہن میں ایہہ سارا مطلب جھنجھٹ جو ہے نا، ایہہ ویڈیو دی پاروں ہی کر رہیا، کیونکہ اج سارا دن جو ہے نا میں ویڈیو نہیں بنائی، اس وجہ توں میں آکھیا بھئی چلو زیادہ نہیں تے تھوڑی سہی پر ویڈیو تے شیئر کرنی ہے نا۔ تے فی الحال جو ہے باجی ہوری تیاری کر رہے نیں۔ اچھا باجی، ایہہ سیویاں نوں اس طریقے مطلب بریک کر رہے نیں؟ ہاں جی، کیونکہ پتیلی وی چھوٹی ہے تے ویسے وی تھوڑ کے پا دی ہے۔ ٹھیک۔ بہت دے کے وچ سیویاں پاؤں۔ ہاں جی، باجی ہوری سیویاں پا رہے نیں۔ میں تے آکھساں پتیلی چھوٹی ہے۔ دوبارہ وقت کرنا پے گیا۔ نہیں، وقت تے کوئی نہیں آ۔ اس مومنا واسطے دودھ ابال کے رکھیا۔ اوہ دھون والی ہے، میں کہ چلو ایہدے وچ اوہدا ہولا تھلا، ایہدا تھوڑا جیہا وزنی ہے۔ اس وجہ توں ایہدے وچ رکھ دتی۔ ایہہ وی فرق ہوندا ہے۔ ہاں جی۔ ایہہ جدوں تھوڑیاں جیہاں وچ بھج جاسن، اس بعد اپاں پانی دیساں تھوڑا جیہا، پانی لا کے تے وچ چینی پا دیساں۔ ٹھیک۔ ہاں جی، تے خالہ ہوری بیٹھے نیں، بیگم صاحب آ رہی ہے جی۔ ہاں جی، تے ایہہ صورت حال ہے جی خالہ ہوراں دی، انہاں توں اپنے آپ مطلب ٹریا وی نہیں جاندا تے انہاں نوں پھڑ کے مطلب واش روم تک وی لے کے جانا پوندا ہے۔ پیشاب کرن یا انہاں مطلب نہانا دھونا ہووے، ایہہ صورت حال ہے جی۔ اک جو ہے نا بازو کمزور ہے انہاں دا، ایہہ جو بایاں بازو ہے اور بائیں ہی لت وی خراب ہے انہاں دی۔ ایہہ فالج دا جھٹکا لگن دی وجہ توں نا انہاں دا اک سائیڈ جو ہے اوہ مطلب مری گئی ساری۔ تے اس توں بعد فیر اسی انہاں the care کرنے آں۔ اس توں علاوہ دوسرے نمبر تے خالہ ہوراں نوں شوگر وی ہے۔ تے شوگر توں علاوہ انہاں نوں اکھیں توں وی گھٹ دسدا ہے، مطلب بالکل ہی دسدا ہی کوئی نہیں۔ صبح ہے جے مطلب کوئی تھوڑی گھنی جھلک پے جاوے تاں، ورنہ شام نوں تے بالکل ہی کوئی نہیں نا دسدا۔ ہاں جی، تے ہن بیگم صاحب خالہ ہوراں نوں لے کے واش روم جا رہے نیں۔ اوہ جتنی میری لگدی ہے خالہ، اتنی ہی بیگم صاحب دی وی لگدی ہے، کیونکہ بیگم ہوری میرے مسیر نیں نا سکے، اس وجہ توں خالہ تے ساڈی دوواں دی اکٹھی ہے۔ ہاں جی، ایہہ ویکھو جی، اس طریقے نال لے جانا پوندا انہاں نوں واش روم۔ تے ہن چلنے آں اودے باجی ولے۔ اچھا باجی، سیویاں آ گئیاں پوریاں؟ ہاں جی، آ گئی۔ کتنی کو دیر لگسی انہاں نوں؟ بس تھوڑی دیر انہاں نوں بھن کے تے اس توں بعد پانی لاساں تے نال وچ چینی پاساں۔ ٹھیک ہو گیا، ہالے چینی نہیں پائی؟ نہیں، جدوں پانی لاساں اودوں چینی۔ ٹھیک۔ ہاں جی امی جی، مقبول واسطے گٹی وغیرہ لے آندی ہے؟ ہاں جی، لے آندی گٹی۔ کیونکہ مقبول جو ہے نا، اوہنوں مطلب قبض ہو جاندی ہے روزانہ ہی، تے اوہ بہت زیادہ چیکدا ہے۔ اس وجہ توں بڑی ٹینشن جی بن جاندی ہے۔ تے امی ہوراں آکھیا کہ اج نا گٹی لے آنے آں، تے امی ہوری فیر گٹی لے کے آئے نیں اج ایندے واسطے۔ گٹی وی لے آندی پتر، قطرے لے آندے نیں دودھ وچ، انہاں آکھیا ملا کے نا، تے اوہ اینوں فیڈر وچ پا کے تے اوہ قطرے وی دیو، بھئی اوندے نال نا معدہ بالکل بچے دا صحیح ہو جاسی، مڑ نہیں روندا۔ ٹھیک۔ روندا بہت آ، درد ہوندی آ پیٹ دے وچ تے تاں زیادہ روندا آ بچہ۔ اچھا، اوہ جیہڑے ڈاکٹر لکھ کے دتے ہن سکیلیکس قطرے؟ ہاں جی۔ ہاں جی، ڈاکٹر طاہر مقصود جو ہے نا سرگانا، اوہ میرا دوست ہے تے انہیں لکھ کے دتے ہن کہ سکیلیکس قطریاں دا ناں ہے تے اوہ لے کے آنے نیں مطلب بچے واسطے تسی۔ اور ڈیلی مطلب جس ٹائم we اوہنوں دودھ دینا ہے نا، دودھ دے چار پنج قطرے ملا کے اس ڈراپ دے تے اینوں دینے نیں تے بچہ جو ہے اوہدی مطلب قبض وی دور ہو جاسی اور روندا وی نہیں اتنا زیادہ جیویں کہ پہلے چیکدا ہا۔ تے فی الحال جو ہے نا باجی ہن چینی پاوی نے؟ نہیں، ہن پانی پاؤ۔ اچھا۔ نال پاساں چینی۔ ٹھیک۔ ہاں جی، تے ایہہ طریقہ کار ہے جی تڑکے والیاں سیویاں بناون دا۔ اینوں باجی تڑکے والیاں سیویاں ہی آہندے نا؟ ہاں جی۔ ہاں جی، میں بہت شوق نال کھانا۔ دوسریاں دودھ والیاں سیویاں جو ہوندیاں ہن، اوہ تے میں نہیں کھاندا، بالکل ہی نہیں کھاندا، نہ ہی میں کھیر کھادی کدے زندگی چ۔ ایہہ سیویاں ہن، ایہہ میں شوق نال کھانا، اوہ وی اگر تھوڑے مٹھے والیاں ہوون، کیونکہ شوگر ہے نا مینوں، اس وجہ توں زیادہ میں مٹھا نہیں کھاندا۔ اگر مٹھا استعمال کراں وی تے اوہ وی میرا صرف چاہ ہوندی مٹھی پیون واسطے، اوہ وی دوپہر ٹائم، جس ٹائم مینوں محسوس ہووے نا کہ مینوں ہن تھکاوٹ چڑھ رہی ہے یا میں تھک گیا ہاں، اس ٹائم مٹھا اک کپ چاہ دا پی لیا تے پی لیا، ورنہ میں اتنی زیادہ چاہ وی استعمال نہیں کردا، کیونکہ جان توں ودھ کے کوئی چیز وی نہیں۔ زبان دا تے چسکا ہے 5 منٹ، 7 منٹ، تے تکلیف جو ہے اوہ سارا دن یا ساری رات بھوگنی، اوہدے نال بہتر ہے مڑ بندہ اوہ کم کرے ہی نہ۔ لہٰذا اس کر کے میں مٹھا نہیں کھاندا۔ تے فی الحال باجی ہوری ہن چینی پاونے ایندے وچ۔ تیری وجہ توں تھوڑی چینی پانی۔ ٹھیک ہے نا، اچھی بات ہے۔ ہاں جی باجی، سیویاں تیار ہو گئیاں؟ ہاں جی، تیار ہو گئیاں۔ ہن 5 منٹ دم دینا ہے۔ ہاں۔ اس بعد آپاں لاہ لساں۔ ٹھیک ہو گیا، ہن اینوں دم دے رہے ہو؟ اچھا۔ ہاں جی، تے اللہ کیتا تے سیویاں جو ہے نا، اوہ تیار ہو گئیاں نیں۔ جس میرے بھائی بہن کھانیاں ہون، ست بسم اللہ، آ کے کھا سکدا ہے، ساڈے لئی کوئی ممانعت نہیں کسے نوں۔ تے اج دا ولاگ جو ہے آپاں ایتھے ختم کرنے آں۔ سانوں دعاواں چ یاد رکھیا کرو اور سانوں تہاڈی سپورٹ دی ضرورت ہے، کیونکہ ساڈا جو ہے نا واچ ٹائم اوہ ہالے تک بہت ہی کم ہے اور سبسکرائبر جو ہن ساڈے اوہ تقریباً 1200 توں اُتے پہنچ گئے نیں۔ تے ساڈی ایہہ تہاڈے اگوں چھوٹی جہی ریکویسٹ ہے کہ ساڈی ویڈیو جو ہے اوہنوں پورا واچ کیتا کرو اور سانوں واچ ٹائم ساڈا مطلب مکمل کرواؤ۔ تے اج دا ولاگ آپاں ایتھے ختم کرنا ہے۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے فیر ملاقات ہوسی۔ خدا حافظ۔